یزیدیت بآواز بلند صلوات۔ اب آپ کے سامنے ذکر محمد و آل محمد کی ملتمس ہوں ذاکر مسافرہ شام جناب ناظم علی ناظم صاحب سے کیوائے اور بارگاہ پنجتن میں اپنے مخصوص انداز میں ذکر محمد و آل محمد بیان فرمائے بآواز بلند صلوات۔ دس پہ نہ لے لیں چلو جی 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 بہتر بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی حاضر ساعت وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وائنا حتی تسکنہ ورزقا تو انوتمتعہ فیہا طویلہ بسم اللہ الرحمن الرحیم اللہم یا مفتح فتحن یا مسببا سببا یا مفرح فرحن یا میسر یسر یا مسہل سہل یا مدبر دبر یا متممہ تمم بالخیر حسبنا اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر برحمتک یا ارحم الراحمین یا اللہ یا محمد یا علی یا سیدہ یا حسن یا حسین یا صاحب الزمان ادرکنی ولا تہلکنی رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی وَجَعَلْ لِي مِن لَدُنْكَ سُلْطَانًا نَصِيرًا اللہم اجل ولیک الفرج یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد واجل فرج آل محمد الہی میرے قائم دے ظہور اجتاجیل فرما عزت جناب شہزادہ علی اکبر دا صدقہ حاجی راحت حسین دے بیٹے نو میرے مالک شہزادہ علی اکبر بادشاہ دے قدمہ چ جگہ عنایت فرما اللہ تمام مومنین دے پتران دی حفاظت فرما ساڑے نوجواناں دے کدی بھی اللہ سانو دکھ نہ وکھا بزرگاں دا سایہ سر تے قائم و دائم فرما ساڑے ہادی دا جل تو پہلے ظہور فرما صلوات اتنی بلند پڑھو صلوات اللہ گھرانہ راضی ہو جائے نعرہ تکبیر ماشاءاللہ نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت محمد و آل محمد دے ہر دشمن تے لعنت پاک سیدہ دے دشمن تے لعنت صلوات ایڈی سونی پڑھو صلوات اللہ گھر راضی ہو جائے توجہ اور اجازت ہے جی بات شروع کر دئیے مالک اللہ تھونو زندگی اج کسی دا محتاج نہ کرے ایک بندے نے مدینے دے وچ بات سنی بھی ایک یہودی آکھدا پہ ہے بھی جیڑا علی سلونی دا دعویٰ کیتا ہے اتنا علم میں بھی رکھنا یہودی دعویٰ کیتا سلونی کا علم میں بھی رکھتا ہوں رینالہ ایڈا زندہ مجمع بات ضائع ہو ہی نہیں سکتی علی کے مقابلے میں سلونی کا دعویٰ جو بھی کرے اسے قلبی یہودی سمجھنا بھئی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ زحمت فرمائیں تھوڑی سی بسم اللہ جزیم علی کے مقابلے میں جی سبحان اللہ آپ جی ہیں سلامت رہیں الحمدللہ شرعی صاحب قبلہ نے آپ لوگوں کی تربیت ہی ایسی کی ہے بھی آپ کو ایسی باتوں پہ بولنا چاہیے
اس نے کہا یہ جو سلونی کا دعویٰ ہے اتنا عالم تو میں بھی ہوں. بندہ کوئی سیانا جڑا کول بیٹھا انہیں آکھیا تیرا یہ دعویٰ کسے کام دا نہیں جب تک کہ دعویٰ تو علی دے سامنے جا کے نہ کرے. یہ دعویٰ علی دے سامنے کر. انہیں کہ گل لکھ ہوئی نہیں سامنے کر لینے ہیں. ٹرتا ٹرتا بادشاہ دے کول آ گیا. بندیاں دسیا جی ہے جڑا بندہ ہے نا یہ سلونی دا دعویٰ کردا ہے. سرکار فرمایا اورا میرے نیڑے آ ایتھے ممبر دے کول آ جا اورا میرے کول آ جا میرے نیڑے آ جا کول آ جا. سجے یا کھبے کتے بھی بہ جا تیرے جیانوں اسی دور جان ہی نہیں دیندے. چلیں کوئی بات نہیں. کول بٹھا لیا. سرکار فرمایا یہ لوگ کہتے ہیں کہ تو سلونی کے دعویٰ کرتا ہے. اس نے کہا جی بالکل کرتا ہوں مجھے علم بھی ہے. اچھا. سرکار علی بادشاہ نے اپنا کھبا ہاتھ ہوائے بلند کی تھا. یہ جملہ میرا دل ہے مجھے کسی نے نہ کہا لیکن میں خود کہوں دوبارہ کہوں کندہ مقرر کے طور پہ کہوں. علی بادشاہ اپنا کھبا ہاتھ ہوا دے وچ بلند کیتا جبکہ عمران بھائی معصوم دا سجا کھبا ہوندا نہیں. معصوم دا نیر بھائی سجا کھبا نہیں ہوندا. معصوم دا صرف سجا ہوندا ہے. تین چار بندے بولے نے اگلے جملے تے تین چار اور بول پو میں پھر بھی مطمئنہ. معصوم دا صرف سجا ہوندا ہے. کھبا مولوی دا ہوندا ہے جو انہوں ضرورت ہوندی ہے. جیئے آپ جیئے صدا جیئے آپ صدا جیئے. چلو جڑے داد چ نہیں رلے نعرے چ رلو بولو حیدری. بادشاہ دا صرف سجا ہی ہونا ہے. ان دی ایک دلیل بھی ہے تو 14 ستارے لیا میں تینوں ان بھی کھا دینا. بھئی بادشاہ رضا نے فرمایا بھئی الٹے ہاتھ سے کھانا نہیں کھاتے کھبے ہاتھ نال کھانا نہ کھایا کرو. اتنی گل کی تھی تے تراب بادشاہ دے نا تکیہ پیا گول تکیہ نال پیا. بادشاہ سجی باں ان دے تے ٹیکی سامنے انگور پہ سن. بادشاہ انگور پھڑ کے تناول فرماون لگ گئے. وہ جڑا بندہ سی وہ سوچن لگ پیا. اس نے کہا جی ہمیں آپ نے روکا ہے خود کھا رہے ہیں. سرکار فرمایا تجھے کہا کس نے ہے ہمارا داہنا بائنا ہوتا ہے. جو میرا داہنا ہے وہی میرا. کیونکہ معصوم کا صرف الٹی سائڈ معصوم آپ دے منن والے نوں نہیں جان دیندا. تو انہوں دا ہاتھ بادشاہ لی یاد انج کر کے نا کھبا ہاتھ ہوائے بلند کیتا اس بندے دے سامنے کیتا. سرکار فرمایا اچھا تیرا سلونی دا دعویٰ ہے تے دس میری مٹھچ کی ہے. انہیں آکھے جی ملک شام دے وچ ایک پہاڑی اس پہاڑی تے ایک بیری دا درخت اس درخت اتے بنے ہوئے آلنا وہ آلنا ایک کبوتری دا. آج دوپہر دے ٹائم کبوتری انڈا دیتا ہے. تسی مدینے بے کے آپ دے علم دے نال او آنڈا ایتھے منگا لے ہے. بادشاہ جدو ہاتھ عمران بھائی کھولے تے وچ آنڈا سی کبوتری دا سی. او بندیاں ایک دوجے نو رکا ماریاں. اونے آکھیا ہوئے کم مہندے والا صحیح ہو مذہبیں دے والا صحیح ہو. چل علی نال بھی تے سے وجہ تو آنا بھی علی عالم ہے اے بھی تا برابر دا عالم ہے. اے روک دا بھی کسے شے تو نہیں. اے تا سانو حلال حرام تو روکے گا بھی نہیں. جو دل کرے گا کھاواں گے تے نال تے علی دے علم دی وجہ تو ہی ہے نا. مذہبیں دے علی ٹھیک ہے یہودی ہو جائیے یہودی ہو جائیے یہودی ہو جائیے. میں چاہنا میں آپ دے بچیاں نوں جڑی نرسری کلاس بیٹھی ہے انہاں نوں ایہو جیاں گلاں سناواں. انہاں نوں کدوں تک اسی مرحب دا مارنا سنا دے رہاں گے بے علی مرحب نو ماریا کیویں علی مرحب نو ماریا کیویں. یہ باتیں پرانی ہو گئی ہیں. اگر مرحب کا یہودیوں کا مرنا دیکھنا ہے تو ایک علی کا بیٹا مار رہا ہے. ہائے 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 ہائے. آپ جیئیں یار آپ جیئیں آپ سلامت رہیں. کیا خوبصورت سماعت ہے جی. ایک علی کا بیٹا تو وہ دیکھ لیں
بھئی علی والے یہودیوں کو مارتے کیسے ہیں؟ یہ خیبر کی یاد تازہ کر نہیں رہے وہ؟ چلو جڑا اس گل تے ناراض ہویا رہے، مار رہے ہیں نا، مار رہے ہیں۔ وہ سامنے آنڈا وہ بندے جدو چیم گوئیاں شروع ہوئیاں نا بھی مذہبیں دے اللہ صحیح ہے، کامیں دے اللہ صحیح ہے، تے پھر دین تو جدو بندے پیسن ملک جی پھر دے تے علی بادشاہ دی پئی نگاہ۔ سرکار بندیاں دے دلان دے بھی امام سن، سرکار فرمایا سناٹا کرو، خاموش ہو جاؤ۔ اس بندے الوے کیا کھن لگے، میں نے اپنے علم سے وہاں سے لے آیا ہوں، تو اگر عالم ہے تو وہاں رکھ دے۔ سلامت رہیں آپ، سلامت رہیں آپ، جی آپ صدا۔ بھئی اگر تو بھی ویسا عالم ہے، میں لے آیا ہوں، تو وہاں۔ وہ نے آکھا جی اینی جوگا میں نہیں، اینی جوگا میں صرف 10 سکنا کر نہیں سکتا، تے جیڑا صرف 10 سکے کر کچھ نہ سکے انہوں چپ رہنا چاہیے دا۔ یار زحمت فرماؤ یار، جیڑا نیر بھائی کر کچھ نہ سکے تو صرف 10 ہی سکے انہوں چپ رہنا چاہیے دا۔ سرکار فرمایا آپ دیکھیں نا، بھی پاک رسول کا فرمان ہے بھی یہ مت دیکھو کون کہہ رہا ہے، یہ دیکھو کہ کیا کہہ رہا ہے۔ یہ تو دیکھنا ہی نہیں آپ نے بھی بول کیا رہا ہے، بلکہ یہ دیکھو بول کیا رہا ہے۔ میرا نظریاتی اختلاف کسے نال ہو سکتا ہے، تواڈا بھی ہو سکتا ہے، لیکن کے پی کے دے وچ میٹنگ دے دوران، ایک کانفرنس، ایک دھرنے دے دوران مولانا فضل الرحمان صاحب نے کہا ہمیں یہ حکومت منظور نہیں، ہمیں یہ حکومت قبول نہیں۔ ایک صحافی اٹھا اور اس نے آگے سے قرآن پڑھ دیا، اس نے کہا قبلہ آپ ایسا کیوں کر رہے ہیں، آپ ان کی بات مان لیں۔ کہنے لگا کیوں مانوں؟ صحافی کہنے لگا وَتُعِزُّ عِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ، اللہ جسے چاہتا ہے عزت دیتا ہے، جسے چاہتا ہے رسوا کرتا ہے۔ فضل الرحمان صاحب نے کہا آیت تم نے ٹھیک پڑھی ہے، موقع ٹھیک نہیں ہے، تم نے یہ آیت بے معنی پڑھی ہے، بے محل پڑھی ہے، بے موقع پڑھی ہے۔ صحافی نے کہا جی پھر آپ بتا دیں کہ یہ آیت کہاں پڑھنی چاہیے۔ کہنے لگے دیکھ تو کہہ رہا ہے عزت اور ذلت یہ بات نہیں ہے، عزت اللہ حسین کو دیتا ہے، حکومت اللہ یزید کو دیتا ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ناظم کا جملہ نہیں، فضل الرحمان کا جملہ ہے۔ ہاں جی ہیں آپ سارے بولو یار۔ کاش مومن نو پتہ لگ جائے بھی صلوات دی فضیلت کیا ہے۔ میں نو مزہ ہی نہیں آیا تھوڑی صلوات دا۔ جب کوئی آپ کو صلوات کا کہے تو پڑھا کریں۔ صلوات ایک ایسا عمل ہے، اگر بندے کو صلوات کی فضیلت کا پتہ چل جائے تو کائنات کا ہر کام چھوڑ دے، وہ صرف صلوات ہی پڑھتا رہے۔ میرے مولا سے کسی نے پوچھا تھا بھئی مولا صلوات کا ثواب کیا ہے؟ سرکار فرمایا جو ایک دفعہ صلوات ہم پر درود پڑھے خلوص نیت کے ساتھ، 70 سال فرشتے اس کے نامہ اعمال میں ثواب لکھتے رہتے ہیں، اور اگر وہ دوبارہ صلوات پڑھ دے تو فرشتے کہتے ہیں حساب میں گڑبڑ نہ کر۔ کیا کہنے رے نالا تیرے، کیا کہنے حالے تو پہلے دا ثواب لکھنے پر اللہم صلی علی محمد وآلہ۔ سبحان اللہ جی، سبحان اللہ۔ سرکار فرمایا اتھے رکھ دے، انہوں نے کہا جی یہ نہیں جوگا، نہیں۔ سرکار فرمایا بندہ بڑا کمال دیں، کرنا کی ہے؟ چلو انہوں کو بھی علم صحیح ہے تے صحیح،
ਹੁਣ ਤੁਹਾਡੇ ਚੋਂ ਕਿਸੇ ਨੂੰ ਪਤਾ ਹੈ ਵੀ ਮੈਂ ਜੰਬਰ ਜਿਹੜਾ ਪੁੱਲ ਹੈ ਜਿੱਥੇ ਉਹ ਇੱਕ ਹਾਦਸਾ ਜਿਹਾ ਹੋਇਆ, ਇੱਕੋ ਖਾਨਦਾਨ ਦੇ ਦੋ ਭਾਈ ਤੇ ਉੱਥੇ ਹੁਣ ਫੌਜ ਆਈ ਖਲੋਤੀ ਹੈ, ਤੁਹਾਡੇ ਚੋਂ ਕਿਸੇ ਨੂੰ ਪਤਾ ਵੀ ਮੈਂ ਉੱਥੇ ਕਿੰਨੀ ਦੇਰ ਫਸਿਆ ਰਿਹਾ? ਖਲੋਤੀ ਹੈ ਨਾ ਜੀ, वन वे की हुई है उन्होंने, फौज आ गई है और उन्होंने तकरीबन 15-20 मिनट सानू डके है, एक लैन गुजरती सी फिर दूजी लैन तो फिर ओ पर अल्लाह राणा साहिबान का भला करे उन्हें एक टोल प्लाजा बनाया है मांगे दे कोल। अच्छा वो एडे अताई ने भी उन्होंने देंदा भी कोनी, वो फिर बैठे ने हुआ ने जो दे उसका भी भला, जो ना दे उसका भी भला। असल इन्होंने मनिया उन्होंने भी जेड़े आंदे ने किसी से मदद ना मांगो, सिर्फ अल्लाह से मदद मांगो। तो फिर इन्हों का अब्बा सवेरे मसीह ते वजू करके आंदा है अल्लाह के घर की मदद तक की जाओ। माना उन्हें कभी माने उन्हें ना भी जो कहते हैं भी हमसे मदद मांगो हम करते हैं। सरकार फरमाए तो बंदा बड़ा कमाल दे, करना की है? उन्हें कहा जी मैं नफ्से अमारा पे अमल करता हूँ। अरे नाले च मैं लफ्से अमारा दी तशरीह करा अच्छा नहीं लगता, नफ्से अमारा का पाबंद हूँ। सरकार फरमाया चलो बच्चों को समझाते हैं, बुजुर्ग तो मेरी बात तक पहुँच ही गए हैं। सरकार फरमाया भी बताओ वो नफ्से अमारा पे अमल क्या करता है? कहने लगा जी मेरा नफ्स मुझे जो कहता है ना कर, मैं वो नहीं करता, और जो कहता है ना कर वो मैं करता हूँ। मिसाल के तौर पर भी मैनू मेरा नफ्स आखे भी पानी का गिलास पे इनू पी तो मैं नहीं पीना, तो बार बार मैं आखा भी मिंबर भी है तो पानी ठंडा भी है तो गले हो रही पहले पुरबाश ने तो जाकर साहब ना पिया जे तो मैं फिर फड़ के पी ला। ये है नफ्स हमारा। उन्हें कि जी जिस वजह तो जिस चीज़ तो मैनू मेरा नफ्स रोकदा है मैं वो करना, तो जेड़ी आंदा ना कर वो मैं करना। सरकार फरमाया अच्छा यहूदी जो है मुसलमान होने तो तेरा नफ्स की आंदा है? आदे जी हो आदे ना हो। सरकार फरमाया फिर पढ़ कलमा। जब तेरा नफ्स रोक रहा है तो फिर पढ़ कलमा, कलमा पढ़ो और इस्लाम में दाखिल हो। ये घर तो हमेशा यही करता रहा है, ये तो करते ही रहे, इनका कोई फेल ऐसा होता ही नहीं था। अभी किसी के कल तक हो जाएंगे सही, क्यों परेशान बैठे थे? इंज ही होता है कि 2 दिन कल तक ठीक हो जाएंगे, खैर हो जाता है वादा घाटा। जो भी करें दीन के लिए करते हैं, इनका कदम उठे तो दीन के लिए, इनके कदम रुके तो दीन के लिए चलें। जुमला एक कहते हैं, थोड़ा जब पिछला मजमा भी बेदार हो जाए, ये किसी को बुला लें तो भी दीन के लिए, महफिल से कहें उठ तो भी दीन के लिए, सारा कुछ दीन के लिए। इनका घरों में रहना भी दीन है। जेड़ा 23 साल अरली चुप रहे वो भी दीन है। जेड़ा हसन अलैहिस्सलाम कलम दे नाल कम कीता है वो भी दीन है। जेड़ा हुसैन तलवार नाल कम कीता है वो भी दीन है। जेड़ा शब्बीर वसदे नाने दे शहर चो भैणा लैके टुर पिया है वो भी दीन है। जेड़ा वसदी नगरी नाने दी नू छोड़ के टुरया 40 घराणों जंदरे ला के, ये भी दीन है। ज़िलहज दे आखिरी अयाम दे विच एक बुढ़ी ज़ईफ़ा माई ही उनका पुत्र जवान मर गया। इस वाक़े नू अलामा हुसैन बख्श जाड़ा साहिब मजालस मरज़िया च लिखे है, मजालस फ़ाखरा च लिखे है, असहाबुल यमीन च लिखे है। तिना किताबां दे हवाले नाल रिवायत पढ़ रहे हैं भी एक मोमिना माई ही उनका जवान बेटा ते कल्ला कल्ला हाथ मर गया। रोज़ उनकी कबर ते आ बवया। एक दिन पुत्र की कबर ते बैठी आई तो चन्न मुहर्रम दे ते निगाह पै गई। पुत्र की कबर ते सजा हाथ रख के आदि नाराज ना होवी, हुण कल तो मैं तेरी कबर ते नहीं आवना ते नहीं रोवना, हुण मैं ओनू रोवना है जिन्हों भैणा नहीं रो सकियां। सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह। हुण मैं ओनू रोवना है जिन्हों भैणा नहीं रो सकियां। पुत्र की कबर तो उठी ते घर आ गई। 10 दिन भाई इमरान रोंदी रही,
رسول اللہ دے بیٹے نو 10 دن گزار کے جدو 11 محرم پہنچی ہے نا پتر دی قبر تے نے ویکھیا بھی اندے جامن تو پہلے ایک کالے برقے والی بی بی ہے تے رو رو کے پیا دیے نہیں بھلدا تیرا اوکھا لانا، نہیں بھلدا تیرا قبر دے سینے چو پھل برچھی دا کڈنا، نہیں بھلدا تیرا پتر نو اس لے چمنا جدو حرمل نے تیر مارے۔ اے گلاں پہ کر دیئے تے ٹر دی نا اے بڑی ضعیفہ مائی کول آ گئی، موڈے تے ہاتھ رکھیا، موڈے تے ہاتھ رکھ کے نا تے رنالہ دے غیرت مندو رونی تے رو کے آدھیے بی بی میں مننی ہاں تیرا بھی کوئی پتر مر گیا ہوئے گا، سر چاہ کے آدھیے میرا کوئی ایک ٹرے ہے، میرا 6 گھنٹے ہوندے ویچ 72 قضیہ ہوئے، آدھیے بی بی ہوئے گا تیرا قضیہ لیکن تیرے پتر دی قبر نہیں، اے میرے پتر دی قبر ہے، تیرے پتر دی قبر کوئی اور ہوئے گی۔ بی بی آدھی ہے میں بھولن والی نہیں، تو 10 دن میرے نو روندی رہی ہیں، میں آ کے 10 دن تیرے نو روندی رہی ہیں۔ واہ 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 واہ، کسے دا احسان تا رکھ دے ہی نہیں، کسے دی کیتی تا رکھ دے ہی نہیں۔ رسول اللہ دا ایک صحابی ہے جس دا نام ہے عروہ غفاری، اکھاں تو نبی نے کناں تو ڈور ہے، اور عمران بھائی کرنا تو اتنا بولا ہے بھی لا یسمع ہو صوت و رات، نہ بدل دی گاج سن سکتا ہے نہ بجلی دی کڑک سن سکتا ہے، تے 28 رجب دی آدھ رات دے ویلے بستر تے اٹھ کے بیوی نو پیا پوچھدا ہے روندیاں کون پئیاں؟ بیوی دسیا جو بد رسول دیاں بیٹیاں وسدے نانے دے شہر مجندر علاقے وطن تو ٹوریاں ویندیاں نہ دے حال رسول دیاں بیٹیاں اس اندر میرا سردار اسی بیر میری دینو آنکھ میرے نال ٹرے 7 سال دی آپ دی دینو نال لے کے ٹریا، تیسری گلی دا موڑ پہ مڑدا یا جناب سجاد بادشاہ دی پئی نگاہ، جناب عباس الوے کیا دن چاچا تو سی اعلان نہیں کی تھا بھی آج کوئی بیر نہ ہوئے، تسی اعلان نہیں کیتا بھی آج کوئی مدینے دا وسدہ بیر ناوے، جیڑا قرآن تطہیر دے غلاف اچ کجیا ہا آج بہر پہ آندے، رو کے آدن سجاد اعلان کیتا ہے، تلوار کٹ کے آدن توات چاچا اے جڑا بندہ پہ آندہ ہے انہیں تھوڑا اعلان نہیں سنیا، دید پئی حسین دی ٹر دے کولے پتر نو ہاں دے نال لایا، رو کے آدن صبر کرو میرا صبردار سلطان بچڑا، اے میرے نانے دا صحابی ہے، 1-2 قافلیں دیاں مہاراں پکڑ کے ٹرے ہوئے، اکھاں تو نبینے تے کنہ تو ڈورے، رنے سجاد تے رو کے آدھے اے نہیں ویک سکدا میریاں ماما تا ویک سکدیاں نے، میریاں پھپیاں تے ویک سکدیاں نے، ایک دفعہ تے آکھنا چاہیے دینا میرا مولا سجاد نانے دے صحابی دا مدینے شہر آونا گوارا ناوی کیتا اس لے نبی کی میں آئی، جدو 5 لاکھ شرابی دا مجمع ہے تے رو کے آدھی آئی را دیو میری ماں دا جنازہ ہاتھ رات نوٹیا، بتیاں بجھاؤ میری ماں دا جنازہ ہاتھ رات، تیاری تیاری تیاری، ہر بندہ عمران بھائی تیاری پڑھ دے، میں نو اگر کوئی آکھے نا بھی ایک جملے تیاری پڑھ تے میں سیدزادہ تیاری دا ایکو جملہ پڑھاں گا، تطہیر دیاں پلیاں حویلی دے اندر آن تے جیندیاں بہرائیاں تے جنازے، میں تالی ممبر دی نہیں کیتی، میں جناب دے سامنے روش نہیں پڑھی، توجہ رکھو، شام دے بازار جدوں میری سین تے ہوئی ہے نا پتھران دی بارش تے جناب سجاد لگ گئے دیوار دے نال تے میری سین دے ہتھان عدنان جی میں ایتھے بننے ہوئے، ہون ویکھیا جے میں نو نیاز حسین جی نہ ہائے کرنی ہے یا ہنج سٹنی ہے، ویکھیا جے میں نو ایتھے عمران بھائی ہاتھ بننے ہوئے آن، اے جڑی میری سین دی اے جا ہے نا بازوان دی اے دنال ٹر دی آئی، پہلے سجاد دی کھبی آکھی چورت پونجی وقت سجی چورت پونجی تے رو کے آدھی رت کیوں پیارو نے، رو کے آدھے اماں تو انبیاء دی غیرتیں تے بازار آ گئی ہیں، پتر دا سر چمکے آدھی نہ رو میں کوئی جیندیاں 28 رجب دی مر گئی، علی دیاں دھیاں دے معامل نہیں، ایک ساڑھے مذہب دے بہت ہی ذمہ دار بہت بڑے عالم گزرن، سید محمد باقر ہندی چکڑا لے آلے، باقر ہندی چکڑا لوی اے بکھر دے نال اونا دی قبر مبارک ہے،
علامہ حسین بخش جاڑا نو اللہ کروٹ کروٹ جنت جا دے اونا دیاں مجلساں دا مجموعہ اکٹھا کر کے ایک کتاب لکھیے مجالس مرضیہ، او قبلہ باقر ہندی چکڑالوی دیاں مجلساں دا مجموعہ ہے۔ انہاں دے وچ اور ایک روایت ہے بھی کسے ذاکر نے پوچھیا بھی قبلہ باقر ہندی صاحب تسی فرماؤ بھئی کوئی ذاکر پڑھ دے جو علی دی دھی آدھ رات نو ٹری، کوئی ذاکر پڑھ دے جو دیگر نو ٹری، اے ٹوری دیگر لیا یا آدھ رات نو ہے۔ ہندی صحابہ کھل لگے جڑا دیگر پڑھ دے وہ بھی سچ پڑھ دے، جڑا آدھ رات پڑھ دے وہ بھی سچ پڑھ دے۔ اس ذاکر پیران تے ہاتھ لائے تے انہیں کہا ساڑی قوم دا ذمہ دار عالم دین ہے، ایک گل کرو دیگر تے آدھ رات نو فرق بڑا ہوں دے۔ تسی دسو جو ٹوری کی میں سید زادے بات کی تھی عمران بھائی ساری زندگی رو دیئے تے حق ادا نہیں ہونا اللہ سید زادہ امامہ لہا کے مسلح تے رکھیا تے رو پہ تے رو کے آکھن لگے جدو محمل آ کے بیٹھے دیگر دا ویلا ہا علی دی دی دا پہلا قدم باہر آیا تے رات ہو گئی۔ واہ واہ سبحان اللہ سبحان اللہ، علی دی دی دا پہلا قدم باہر آیا تے رات ہو گئی۔ علی دی دی دا وطن چھوڑنا سوکھی گل ہے، اللہ نہ کرے کسی نو وطن چھوڑنا پوے۔ وطن ایڈا پیارا ہوندہ ہے جدو رسول اللہ نے فرمایا نا بھی ہجرت کر مکہ تو مدینہ، اس لئے کوہ ابو قبیس دی پہاڑی دے دامن نال سرکار کھڑے ہو کے دعا منگی اللہ تیرے حکم تے ہجرت کر تیرے یہاں پر واسطہ ہی میری نبوت دا ایک کری میں نو مدینہ ضرور بکھاویں مکہ، ایک کری میں نو واپس ضرور اللہ دا وعدہ ہویا بھی آسیں اور فاتح بن کے آسیں۔ وطن ایڈی پیاری چیز ہے۔ تیرے مذہب دے علماء نے وطن چھوڑن تے کچھ تشبیہاں دیتیاں نے، وہ آدن جڑا پانی ہے نا ہے مچھلی دا وطن ہے، جدو مچھلی پانی چو بہر آن دیئے تے تڑپ دیئے آپ دے وطن تو دوری ہون دیئے۔ وطن بڑی پیاری شے ہون دیئے رنالے آلے ہو جے کوئی رہن دے وے۔ اللہ اکبر، وطن وی رسول اللہ دے نواسے دا تے وطن چھوڑن دا آدھا بھی او پہ ہے جیڑا شرابی ہے فاسق ہے، اور کوئی مجبور نہیں حسین نو کسے کیتا۔ جدہ جناب عبداللہ نو پتہ لگا نا، جناب عبداللہ یہ سن دے رہن دے ہو نا جو جناب عبداللہ بیمارن سن دے رہن دے نا بھائی ممبر تو پڑھیا جاندہ ہے بھی جناب عبداللہ جدو 28 رجب ٹورن لگیا قافلہ تے جناب عبداللہ بیمارن لا الہ الا اللہ محمد رسول اللہ علیہ ولی اللہ۔ میں روایت کھانال کتاب دے ویچ پڑھئے 27 رجب تک جعفر تیار دا پتر بیمار کوئی نہیں۔ دربار ولید دے وچ جناب امام حسین علیہ السلام دے نال انہاں 18 جوانہ دے وچ گئے جناب عبداللہ تے جدوں دربار ولید چوں آئے واپس آئے تے روندہ ویکھیا جناب عبداللہ حسین نو، روندیوں آنکھاں ویکھے تے رو کے آکھن لگے ایک گل دا جواب دے۔ ولید کی آدھے یا بیعت کر یا وطن چھوڑ۔ اس لئے ادھی تلوار جناب عبداللہ کڑھی تے کڑھ کے آکھن لگے پتر تو رسول دا، روزہ تیرے نانے دا، مدینہ تیرے نانے دا، تے توانو پہ آدھے وطن چھوڑ، انج نہیں وطن چھوڑنا۔ حسین تو امام میں مقتدی ہاں، میں ہاتھ بن کے پیانا مہربانی کر تو ایتھے نانے دی قبر کے کرسی لا کے بہ جا، ایک تلوار میں نو چدے ایک تلوار سجاد نو چدے تے یزید نو لکھ خط ان وقت تیری جتنی فوج نہ ساری مدینے بھیج، میں جعفر تیار دا پتر تیرے نال وعدہ کرداں اسی تلوار میانے چوسلے رکھاں گے جدو اللہ دی کائنات تے تیرے تو بیعت منگن والا کوئی نہ رہ گیا اسی لاشاں دے پہاڑ لا دیواں گے۔ سنیا جو رنالے آلے حسین دا جملہ راجرنا شبیر تے رو کے آدھے نے پتر جعفر تیار دا چاچے جائے عبداللہ بس اتنی گل دس میں بطول دا پتر کسے نو گھر بلا کے مارا، سبحان اللہ میں بلا کے نہیں مار سکتا، وطن چھوڑنا پیا میں چھوڑ دے ساں۔ جناب عبداللہ پوچھیا وطن کون کون چھوڑے گا؟ فرمایا تیرا ویر عباس صلی اللہ چھوڑن مدینہ نال ہوئے تیرے، اور فرمایا علی اکبر ماشاءاللہ، اور فرمایا قاسم ماشاءاللہ، اور فرمایا جے بہن من گئی تھے انہوں محمد
آدھے نا ماشاءاللہ تے ہور اگلی گل کیتی تے سید آدھے میرا علی اصغر مہربانی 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 جنی ہے نکل گئی ہے مہربانی کون علی اصغر 17 دنہ دے ہن اسلے مولا علی اصغر اسلے جناب عبداللہ رونے ایسے بات نو سمجھیا جے اس درد نو سمجھیا جے اس کیفیت نو سمجھیا جے جناب عبداللہ رونے تے رو کے آکھن لگے امام علی دا پتر ہیں میں ہاتھ جوڑ کے پیا پوچھنا اتنی گل دا جواب دے کلا اصغر ماں دے بغیر عراق دا سفر کرے گا کہ میں اسلے حسین آکھیا تینو کنے آکھیا انہیں کلے جانا ہے اصغر دی ماں نال جانا ہے جناب عبداللہ مٹی تے جھن پہ تے آکھن لگے ساڑھے تیڑی غربت آ گئی بھئی ابو طالب دیاں نوواں تے گھر تو باہر رو کے آدھن جگر سنبھال جدوں علی دی دھی جانا ہے اور جدو غازی دی بہن جانا ہے بس سنن دی دے رہی تے مٹی تے جھڑیاں تاریخ آدھیے قبر دے لاندیاں تک عبداللہ پھر اٹھے نہیں جدو پتہ لگا بھئی ہاشمیاں دیاں غیرتاں تے گھروں باہر ٹر جان گیاں دربار ولید چ گئے حسین تے جدو ولے تے بہن نو روندا ڈٹھا بی بی آدھیے تساں دربار گئے ہو میں تھوڑا انتظار کیتا ہے ایک لحظہ ایتھے کھلو کے انتظار کر میں چاچے جائے عبداللہ تو اجازت لے ہوا جو حسین میں تیرے مشن دی بھائی وال میں آدھ دی بھائی وال محاذ دو نے ایک کربلا تے ایک شام تو پترہ نال کربلا رہ جائیں شام جانے تے تیری بھیڑ جانے جناب سیدہ ٹور پہ عمران بھائی ہے کیفیت ہو سمجھے گا جندیاں دھیاں نے جیڑا بندہ دھی رکھ دے پیر کاظم شاہ جی او میری بات سمجھے میں کی پیانا جناب عبداللہ دے ویڑے دے وچنا میری سین اس حجرے چاہ بیٹھی جتھے جناب عبداللہ بستر تیان تے دھیاں قبلہ صاحب آونا کدو تک ہے دھیاں تلیاں پیاں مل دیاں تے اکھاں چوہاں سو پہ نکل دیاں تے ایک کو گل پہ کر دیاں ہاشمیاں دیاں غیرتاں تے سفرائیں علی دی دھی تے جنگلاں دے راہ ابو طالب دیاں نوواں تے ڈراکلے جنگل ایک گلہ کر دے پیان اس حجرے چنا پواندے والے پاسے آ کے بہ گئی اے جملہ جڑا میں کیا دھیاں لا بندہ سمجھے قالین ہٹا کے تے مٹی تے بہ گئی ابو تراب دی دھی اللہ کسی دی دھی ایڈی غریب نہ ہوئے دھیاں نو پوچھے آج جا کے جو ہے نانو ساورے گھر تے مان کے ڈے ہوندے نے مٹی تے بہ گئی مٹی تے بہ کے نلی کا مارن لگ گئی کاظم شاہ جی بندہ پریشانی دے وچ زمین تے لیکا مار دے کدی خوشی ہے سیدزادہ شیخ جی کدی خوشی ہے بندہ جتنا بندہ پریشان ہوئے گا نا وہ زمین تے لیکا مارے گا پریشانی دی علامت علی دی دی لکیراں زمین تے مار دی پئی ہے عبداللہ نو وے دیئے وطبوہ وے دیئے تے رو کے آدھیے اینو بھی غش آیا ہویا ہے او کھلو کھلو کے تھک گیا ہو سی اینو بھی غش آیا ہویا ہے تے او تا اتنا کدی کھلوتا ہی نہیں متا میرے ویر نو پیاس لگ گئی ہوئے سبحان اللہ سبحان ہاں ایک کیفیت ہے مسائب الحمدللہ پندہ منگدہ میں تیری ہنج واسطے جدوں لیکا مارنیاں شروع کیتیاں تے دھیاں دی پئی نگاہ تے ماں دے آنسو جدوں ڈھاندے زمین تے ویکھے نا اسے لے وڈی دھی اگاں ودھی بابے دے پیر دے اتے بوسا دیتا تے رو کے آدھیے بابا جے تے اون رئیس اعظم دا پتر ہیں تے غریب دی دھی تا ساڑی ماں بھی نہیں بابا کیڑے ویلے دی زمین تے بے کے پیروں دی ہے بابا زمین تے لیکا مار مار کے پیروں دی سیدہ دے میریاں دھیاں میں نو سہارا دے دھیاں سہارا دیتا ہے سامنے علی دی دھین ہوئے کھیا ہے جناب عبداللہ اللہ زندگی دراز فرمائے میرے استاد معظم سید امتیاز حسین شباد شادی او چاچا اس جگہ تے ایک وین پڑھ دے ہوں دین جدو علی دی دین روندا وے کھیا ہے عبداللہ
تڑپ گئے تے رو رو کے پیا دن اے تسبیح پا کہ ملائکہ دی کیوں خاک اتے بہ گئی ہیں حیران ہمیں ہو عباس دے جیندے کیوں نیر وہیں دی پئییں رو کے آدن کیوں ول ول اپنیاں تھیاں دیاں تو چوٹیاں چم دی آئیو پئییں مینو آن محمد آئیو دسیا ہے کئی واری بھی اردو گئی ہیں رو کے آدھے غازی دی بہن اتنا مجبور تینو کدی نہیں ویکھیا روندی کیوں پئی ہے زمین تے کیوں لیکے مرے نیے تڑپیے بھائی عمران میری سین تے رو کے آدھیے سامان بنی دے ہائیو ویکھیا ویچ ویڑے اپنی ہائیو ماں دے پیوارو واری ہائیو بند ہو دے ہو میرے پہ کے آدھے سبحان اللہ سبحان اللہ الحمدللہ سید آدھے نہ تو رئیس اعظم دنوں ہے تو نہ غریب دنوں ہے نہ غریب دی تھیئے آج پتہ لگے تو وسدے شہر چوٹر دی کی میں آنو محمد جی بابا جلدی کرو ماں میں نو ساد کے لائے آؤ حسین کو لائے چاچے جایا عبداللہ کیا کھڑا چاندے ہو فرمایا اے پیکیوں بھی وسدیے ساوریوں بھی وسدیے مہربانی کر اتنے نہ ہو سارے ہاشمی لگن ہو نہیں تسی اس گل دی کیفیت نہیں سمجھی بھائی عمران میریاں بہناں نو گھر جا کے پوچھیا جے ایک کئی دن مان کر کے آدیاں رانیاں مینو مامے دا پتر لون آیا مینو چاچے دا پتر لون آیا مینو فلانا رشتہ دار لون آیا سیدہ دے مہربانی کر سارے ہاشمی میری حویلی چاوین 18 جواناں نو لے کے حسین عبداللہ دے ویڑے دے وچ آئے ایک ایک نو ویکھ کے عبداللہ دے شالا ایویں بخت سلامت رانی اگلی گل کی تھی عبداللہ آدھے تو امام میں مقتدی اکو وعدہ کر جتنے آج لون آئے ہو اتنے چھوڑن بھی آسو نہیں تو کسی انتظار سے بیٹھے میں مسئلہ پہ بڑھنا جتنے آج لون آئے ہو اتنے چھوڑن بھی آسو اجلی دی دین ہو لے جائے جڑا کالنو واپس بھی لے آئے چاچا تیری ہانج دی قسم اے لفظ آئین حسین کمرے تو بیر آئین موڑے تو ابال ہائیے رو کے آدھے نکبر بہرا قاسم بہرا مسلم بہرا آنو محمد بہرا جعفر بھرا بہرا آن بھرا بہرا سارے ہاشمی باہر آ گئے ہون بچ دیئے کلا سجاد سیدہ دے تو جان تے پھوپھی جانی او ساڑے چونکے نہیں ولنا او اسا کربلا رہ جانے او تو شام دے بلا وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا